ایک صحابی سی جس دا نام سی حضرت عبداللہ المزنی رضی اللہ تعالی عنہ. آپ دا بڑا ہی پیارا یار سی, بڑا ہی کمال اے صحابی سی. حضرت عبداللہ المزنی رضی اللہ تعالیٰ عنہ اس دی بچپن دی طرف ذرا اشارہ کریے, پہلے اشارہ کر دے جائیے. بچپن دے اندر عید والد صاحب وفات پا گئے. اس صحابی دے حضرت عبداللہ المزنی رضی اللہ تعالیٰ عنہ بچپن دے اندر والد صاحب وفات پا گئے. والدہ محترمہ رہ گئی, آپ دی پرورش کر دی رہی. حضرت عبداللہ المزنی رضی اللہ تعالیٰ عنہ جدوں 18 سال دی عمر نو پہنچے نا تے چڑھدی جوانی سی, شباب سی, چڑھدا شباب سی, تے عشق ہو گیا حضور دے نال, پیار ہو گیا. راتاں نو نیند نہ آوے. ظاہری گل ہے جنوں عشق ہو جاوے نا پھر اندیاں نینداں حرام ہو جاندیاں نے, نینداں نہیں آندیاں. جی یہ ایسا ہی عاشق ہے جو سکون تے ستے رہنے ہیں. پر وہ عاشق جنہاں نو عشق ہوئے نا نینداں حرام ہو گئیاں, نینداں اٹھ گئیاں اکھاں دے وچوں. چڑھدی جوانی سی جناب علی, رات نو نیند نہ آوے. کچھ دن گزر دے رہے, ماں نو کہندے امی جی مینوں نیند نہیں آندی. ماں نے فرمایا عبداللہ پتر خیر تے ہے, کیوں نیند نہیں آندی؟ آپ فرماندے نے امی جان ہور تے کوئی پتہ نہیں, پر ایک ہے میرا دل نہ کھچ دے ایویں اس مدینے والے یار وال. او جنہیں نبوت دا دعویٰ کیتا ہے نا, میرا دل کھچ دے میں ادھر جاواں تو او دا پیان جناب جی او دی زیارت کراں. او مدینے دے اندر رہندا ہے. ماں کہندی ہے عبداللہ خیر تے ہے, تو جاندہ ہی ہے کہ تیرے چاچے جڑے نے وہ کفر دی حالت دے اندر نے, انہاں اسلام قبول نہیں کیتا. سارے گھر والے اسلام دے خلاف نے, تو کلا گھر دے وچوں اٹھن والا جوان, تیری کون گل سنے گا؟ آپ فرماندے نے امی جان تو میری ماں سے بچپن تو میں نو پالے آئی, میرا باپ کوئی نہیں میرے سر تے. تے ظاہری گل ہے میں تے دل دی گل جڑی کرنی ہے تیرے نال ہی کرنی ہے, اور تے کوئی بندہ نہیں. کیونکہ کوئی بندے ہوندے نے جنہاں نال بندہ پیار دیاں گلاں کر لیندا ہے, راز دیاں گلاں کر لیندا ہے. حضرت عبداللہ المزنی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے ماں جی بس ہن گزر اوقات نہیں ہوندا, میرا گزارا نہیں ہوندا, میں ہر حال ہی جانا ہے. ماں کہندی ہے بیٹا گل لے وے, تو چھوٹا سے تیرا باپ سر تے نہیں سی, تیرے چاچے کما کما کے دیندے رہے, میں تینوں پال دے رہی, وہی مثال دے طور تے تیری پرورش کر دے رہے, گھر دا نظام وہی چلان دے رہے, وہ کی کہن گے؟ حضرت عبداللہ کہندے نے ماں جی کچھ کہن, پر میں کی کراں, میرا دل جو نہیں لگدا ایتھے, میں تے جانا ہے نا مدینے, نہیں لگدا دل ایتھے. ماں کہندی اچھا پتر تو اس طرح کر, ہن تو پھر سیدھا جا چاچے دے کول, او دے کول اجازت لے. جے چاچا تیرا تینوں اجازت دے دے تے بے شک میرے طرفوں تینوں اجازت دے چلا جائیں. میری گل نہیں سمجھ آئی میرا کیا؟ جے چاچا تینوں اجازت دے تے چلا جائیں. حضرت عبداللہ جناب جی چل پائے, مکے دیاں گلیاں چل دے اگے جا کے ویکھیا تے گلی دے وچ چاچا کھلوتا ہے. پوچھیا ہے ہن چاچے کول پوچھ دینے پئے, چاچا جی مینوں اجازت دیو میں مدینے جانا ہے. تے او تے پہلے بے ایمان سی اس وقت, کہن لگا اچھا ایدہ مطلب ہے کہ تو او دے کول جانا ہے جنہیں نبوت دا دعویٰ کیتا ہے. کہنے ہاں او دے کول ہی جانا ہے, او دے کول ہی جانا ہے. چاچا کہندے تو جان دے ساڈے تے پورا خاندان او دا مخالف ہے, پورا خاندان او دا مخالف ہے, تو کی کرنا ہے پیا؟ کہندے چاچا
میرا گزر اوقات نہیں ہوندا ہوں اس دے بین او دے سوا گزر اوقات نہیں ہوندا. او بابا بلے شاہ فرماندن نا عشق تے اگ دوئیں ایک برابر, عشق تے اگ دوئیں ایک برابر پر عشق دا سیک ودھیرا, اگ تے ساڑے ککھ دے کانے پر عشق ساڑے دل میرا, اگ دا دارو مہی تے پانی دسو عشق دا دارو کیڑا, بلے شاہ اتھے کچھ نہیں رہندا جتھے عشق ہونا دا ڈیرا. کہندے نے چاچو میں جانا ہے, چاچا کہندہ ہے پتر جیڑی تو سر تے امامہ رکھیا ہوئی آئی یہ کہدا ہے, کہندے نا چاچو تسی لے کے دیتا ہے. اچھا ایک گل میں اتھے کردہ جاواں, معلوم ہوندہ ہے کہ پہلے جڑے کافر لوگ ہوندے سن وہ بھی سر تے امامہ رکھ دے سن چونکہ مرد دی علامت ہے, یہ مرد دی نشانی ہے سر تے امامہ شریف بننا. پوچھے پتر جے سر تے امامہ رکھے کہیں لے کے دیتا ہے, کہندے چاچو جی تسی لے کے دیتا ہے. کہندے جڑے کپڑے پہنے ایک ہی میں لے کے دیتن, کہندے تسی لے کے دیتن. کہندے جڑے جیب وچ خرچ ایک ہی میں دیتا ہی, کہندے تسی دیتا ہے. کہندے جڑے جتی پیرن پہ ایک ہی میں لے کے دیتی ہے, کہندے تسی دیتی ہے. پھر کہندے تیرے نال ہونا کی ہے یہ سب کچھ تینوں سانو دے کے جانا پینا ہی. آپ نے فرمایا رستہ تے ہے نہ جا تے سکتا نہ پھر, کہنے ہاں پھر جا سکتا ہے جے سب کچھ اے سانو دے کے جانے سارا دیتا ہویا. آپ نے اتارا سب کچھ اتار کے تے دے چھڑیا. کہنے چاچا اے لائے میں نو صرف نبی دا یار پیارا ہے, نبی پیارا ہے, نبی دا نال پیار ہے, بس اے لائے سب کچھ. اس حال اچ گئے ماں دے کول تے جا کے کہندے نے ماں جی جدو جمعہ سانا اس حال سان تے تسی کپڑے دیتے سن تے آج بھی تسی کپڑے دینے نے مینوں. ماں دے کول دو دوپٹے سن, چنریاں سن, دو دتیاں, ایک منج بن لئی ایک اتے پا لئی. ہن سردیاں دیا راتاں سن, شام دا وقت ہے, عبداللہ المزنی نے مکہ تو مدینے دا سفر جاری فرما دیتا ہے. اس حال دے اندر ننگے پیرے صرف دو دوپٹے نے جڑے جسم تے اوڑے ہوئے نے, مدینے وال سفر پیا ہوندا ہے. اور تو جاندا ہے مکے تو مدینے دا سفر کتنا ہے, 360 کلومیٹر مکے تو مدینے دا سفر ہے. تے پیدل سفر پہ کر دینے, پیدل پتھریلی زمین ہے, روڈ تے کوئی نہیں سن, کنڈے بھی ہونے نے جناب علی, زمین دے پتھر تے کنکریاں بھی ہونیاں نے, سردیاں دیا راتاں سن. حضرت عبداللہ المزنی نے گھروں اس حال دے اندر دو دوپٹے جسم دے لے کے تے چل پائے. جناب علی سفر کر دے رات لگی یا دن لگا, دوسرے دن جناب علی مدینہ شریف دے اندر رات نو جا پہنچے. تے حضرت آقا کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت بلال نے فرمایا, بلال مسجد نبوی دے دروازے تے آج کھلو جائیں, شام تو بعد پوری رات تو پہرا دیں مسجد نبوی دے دروازے تے. حضرت بلال نے پوچھے یا رسول اللہ خیر ہے؟ حضور نے فرمایا آج رات نو ساڑا یار آوے گا, آج رات نو ساڑا یار آوے گا. حضرت بلال رضی اللہ تعالیٰ نے مسجد نبوی دے دروازے تے کھلوتے نے. حضرت عبداللہ المزنی رضی اللہ تعالیٰ نے کبھی سفر نہیں سی کیتا, جوانی دا پہلا سفر سی اتنا لمبا. سفر کردیاں جناب جی مدینہ پہنچے, مدینے دیا گلیاں دے اندر گھوم رہے نے. ہن نہیں سی پتا کہ محمد کون ہے, توجہ نہیں فرمایا, اس دی مسجد کیڑی ہے, او کتھے تشریف رکھ دے نے, کینج دا سونا چہرہ ہے, کینج دیا سونیاں زلفاں جان دے نہیں سن, بس ان ڈٹھا پیار ہویا ہے, ان ویکھیا پیار ہویا ہے. او فرماندے نے نا آزم کہ تینوں لبدے آپ گواچے, سانو اپنی خبر نہ کوئی, تینوں لبدے آپ گواچے, سانو اپنی خبر نہ کوئی, ساتھوں بھارے ککھ گلیاں دے, سانو آنکھ دے لوگ شدائی, اسی ننگ نموز دا سار کے چولا, گل پہنے تاج گدائی, آزم اپنا آپ گوایا ہے تا یار نے جھاتی پائی. آزم اپنا آپ گوایا ہے تا یار نے جھاتی پائی.
آپ فرماتے نے مدینے دیا گلیاں دے اندر ادھ رات نو لوگ ستے ہوئے نے نبی دا عاشق دو چنریاں جسم دے اوتے پئیاں ہوئے نے ننگے پیر جناب جی پیراں دے وچوں کسے کسے جگہ تو خون بھی وگدا ہے پتھر لگے نے جناب جی سوزش بھی ہے زخمی نے پیر پھر بھی جناب جی مدینے دیا گلیاں دے اندر چل دے پھر دے نے حضور نو تلاش کر دے پھر دے نے یار ساڈا معشوق کتھے لبنا ہے معشوق کتھے اللہ اکبر معشوق کتھے لبنا ہے چل دے جناب علی ایک گلی دے وچوں یہ مڑے نا تو اس گلی دے میں نکر دیتے مسجد نبوی سے آپ تے سدھا جا رہے سن آپ نے تو نہیں سی پتہ کتھے مسجد ہے ادھ رات دا وقت ہے ہر کوئی سو گیا کلہم کلہ جوان گلیاں دے اندر گھومدا پھردا مدینے دیا گلیاں دے اندر مسجد نبوی دے دروازے دے اوتے نا حضرت بلال میں پہرا لا کے دروازے دے ٹیک لگ کے کھلوتے سن اکھاں صرف گلی دے وچ لگیاں ہویاں سن جی میں گزرن لگے نا تے آدھ رات دا وقت اندھیرا سی حضرت بلال نے فرمایا او لبن والے اگے نہ جائیے مسجد نبوی ادھر آ جا ادھر آ جائے مسجد نبوی آپ مڑے گئے آپ نے فرمایا یار تینوں کی میں پتہ ہے کہ میں لبدا پھردا تینوں کی میں پتہ ہے حضرت بلال فرماندے نے یار تو جدوں گھروں چلے آسے نا میں نو آقا نے اس ٹائم میری ڈیوٹی لگائی سی بلال دروازے تے کھلوئیں آج ساڑا یار آوے گا دروازے تے کھلوئیں ساڑا یار آوے گا یہی علم غیب ہے یہی علم غیب ہے توجہ میں اس وال نہ جاننا میں اپنے کمل جانا توجہ نہ بول سبحان اللہ حضرت بلال رضی اللہ تعالیٰ نو آپ نے جنابی حضرت عبداللہ المزنی نو مسجد اندر داخل فرمایا مسجد اندر لے گئے آپ نے دودھ پلایا کھجوراں دیتیاں حضرت عبداللہ گھر بار مامے چاچے سارا خاندان چھوڑ کے دین پیچھے جناب علی آئے مسجد نبوی دی نکر دے اندر آ کے بیٹھ گئے آدھ رات نو حضرت بلال نے کھجوراں ہی پیش کی دیاں جناب علی دودھ بھی پیش فرمایا ہے انہیں دودھ بھی پیتا کھجوراں ہی کھا دیاں ہون چپ کر کے جناب جی میں مسافر پریشان حال نہیں بیٹھا ہوں دا اے جناب جی میں کر کے دے مسجد نکر دے وچ بیٹھے نے صبح دی نماز دا وقت قریب آ گیا صحابہ آن لگ گئے مسجد اندر آقا کریم صلی اللہ علیہ وسلم مسجد اندر داخل ہوئے آپ نے جناب علی نماز صبح پڑھی نماز صبح تو بعد آپ نے فرمایا عبداللہ کدھر ہے جڑا رات آیا سی عبداللہ کدھر ہے جڑا رات آیا سی آپ نکر دے اندر بیٹھے سن اٹھ کے قریب آئے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے گلے دے نال لگایا ہے متھا چومیا ہے فرمایا رو نا میں جاندا جڑا تو سفر کر کے آیا یار میں جاندا جڑا تو سفر کر کے آیا ہے آپ نے اپنے قریب بٹھایا ہاتھ جناب جی اپنے میں اتے کندھے تے رکھیا تے بغل مبارک دے نال اپنے یار نو لایا ہاتھ پھیریا اپنے نال بٹھایا فرمایا عبداللہ پریشان نہیں ہونا میں تیرا باپ ہاں عبداللہ پریشان نہیں ہونا میں تیرا باپ ہاں حضور دی شفقت دیکھیے گا جناب علی آقا کریم صلی اللہ علیہ وسلم نے انہوں پیار فرمایا اپنی کلاس لگئی ہن اے مسافر صحابی جڑا نا مسجد نبوی دے اندر رہن والا رات نو اور بھی کچھ صحابی ایسے سن جڑے سفر کر کے ایسے مسجد نبوی دے اندر رہندے سن اے بھی رہن لگ پیا جناب علی ایک صحابی نے امامہ شریف دے دیتا کسی نے جتی دے دیتی کسی نے کپڑے دے دیتے جناب علی رہن پا گیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ڈیوٹی لگائی توجہ میرے وال بڑی پیاری گل کرن لگا حضرت عبداللہ المزنی رضی اللہ تعالیٰ عنہ رہندے سن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ڈیوٹی لگائی حضور نے فرمایا تو مسجد اندر رہا کر رات نو اے جڑی پوری کلاس ایتھے رہندی ہے نا ایدی ہر حال دے وچ نگہبانی تو ہی کرنی ہے ہن اے صحابی نواں سی رات نو اٹھ بیٹھدا سی تے اونچی آواز نال ذکر کرنا اللہ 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 اونچی آواز نال
کچھ صحابہ ستے ہوندے سن، کچھ جناب نوافل پڑھ رہے سن عبادت دے اندر، یہ اونچی اونچی آواز اللہ اللہ دا ذکر کردیا رہنا۔ ایک دن نا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے دبکا دیتا ہے کہ ایسا ذکر کر، تینوں نہیں پتا کہ ادھر نماز پڑھنے کوئی ستے ہوئے نے۔ آپ نے جدو یہ گل کی تھی نا تو آپ رو پائے، کیونکہ مسافر جدو جناب جی دکھ جھیل کے آیا ہوئے نا تھوڑی یہ گل بھی رو پیندا ہے۔ آپ روندے رہے، روندے روندے ایک نکر دے اندر جا کے بیٹھ گئے۔ صبح دی جماعت ہوئی، آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جماعت فرمائی، آپ جناب جی پھر نماز پڑھ کے نکر دے اندر جا کے بیٹھ کے رو رہے نے، اتھرو اتھے آئے ہوئے نے، ویکھ رہے نے آقا والتے اتھرو اتھے آئے نے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ویکھیا نا تو فرمایا عبداللہ کیوں رونا ہے، ادھر قریب آ۔ جدو قریب ہے نا آپ اپنے کول بٹھایا تے اتنے ہاتھ پھیریا کانڈ تے بغل دے اندر لیا، پوچھے عبداللہ خیر ہے، روندا کیوں ہے؟ آپ فرماندے نے حضور مینوں کسی نے کچھ نہیں آکھیا، مینوں حضرت عمر فاروق نے دبکا بھی نہیں دیتا۔ توجہ میرے پاس، حضرت عمر فاروق نے دبکا بھی نہیں دیتا، بس مینوں اتنی گل کیتی ہے کہ تھوڑا آہستہ ذکر کر۔ حضور حضرت عمر فاروق نے بالکل صحیح گل کیتی ہے، میں ویسے رو رہا ہاں، توجہ نہیں فرمائی، گل کرن دا انداز ویکھ، میں رو رہا کیونکہ یاراں دا یاراں نال پیار سی نا، ہائے ہائے ہائے، یاراں دا یاراں نال پیار سی۔ حضور میں اکھاں نے چوتھرو آ رہے نے، مینوں کچھ نہیں کسی نے کیا۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمر ہر کسی نے دبکا دیں پر میرے اس یار نو دبکا نہ دیں کدی زندگی دا، اینو کچھ نہیں کہنا۔ جناب علی وقت گزرتا گیا، یہی صحابی قریب المرگ ہویا، وفات دا وقت قریب آیا۔ ہن اس وقت دا نظام ہوندا سی جیڑا جون وفات پاوے اس دے قریبی رشتہ دار انہوں دفنان دے سن، کفنان دے سن، غسل دین دے سن۔ حضرت عبداللہ المزنی رضی اللہ تعالیٰ نے جدو وقت قریب آیا نا، آقا کریم صلی اللہ علیہ وسلم چونکہ آپ دے رشتہ دار مدینہ کوئی نہیں سن، کوئی نہیں سی، ایسے صحابی نے حضور خود غسل دیتا ہے، پھر کفن فرمایا، اور قبر دے اندر بھی آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جی ماں بچے نو ہتھاں دے چک کے سینے نہ لاندی ہے نا، آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اس صحابی نو چک کے اپنے سینے دے نال لا کے تے قبر دے اندر اترے تے قبر اندر سمایا ہے، قبر دے اندر لٹایا ہے۔ جدو لٹاون لگے تے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے اکھاں دے وچ اتھرو سن، آپ نے ویکھیا ہے، فرمایا عبداللہ تو آیا ہے جس حال دے اندر درد دکھ لے کے میں تینوں دفناون لگا تے میری اکھاں دے وچوں یار میری اکھاں دے وچوں اتھرو نے۔ عبداللہ آخری وار دا اتھرو جدو حضور دا اتریا تھلے نہ جناب جی اترا تے حضرت عبداللہ دے رخسار مبارک دے ڈگیا، فرمایا یار اے آخری وار یار دا تحفہ لئی جاندا ہے، آخری وار یار دا تحفہ لئی۔ یا نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابہ ان دین دے نال پیار فرمان دے سن، ان آقا دے نال پیار فرتے کتنا لمبا سفر کر کے جناب علی صرف دین سکھن دی خاطر آندے سن، توجہ نہیں فرمائی یار، صرف دین سکھن دی خاطر، دین دے نال پیار سی۔ کیوں او لوگ سمجھ دے سن دنیا کائنات تو سب تو زیادہ جتنی قیمت والی چیز ہے وہ قیمت والی چیز صرف اور صرف دین مصطفیٰ ہے، بس صرف اور صرف دین مصطفیٰ ہی قیمت والی چیز ہے۔ لیکن اساں اس نو سمجھا نہیں، اساں نہیں سمجھا، حقیقت گل ہے اساں سمجھا بس یار دین ایویں فارغی چیز ہے، دین فارغی چیز ہے، تا کر کے تو خود دین تو ہٹے ہیں، اپنی اولادوں نے بھی دین تو ہٹایا ہے، دین تو اولادوں نے بھی ہٹایا ہے۔ اساں خود کیا ساڈے پیری وچ ساڈے مولوی وچ جنہوں نے خود مصلی رسول تے کھڑوتے نے تے بیٹا کوئی بھی دین وچ نہیں پایا، کی کہن گے کہ اساں پیار کرنے دین مصطفیٰ دے نال؟ تھو ہے تیرے پیار دے اوتے یار، اے پیار ہے دین مصطفیٰ دے نال۔ نبی دے صحابہ نو ویکھ کتنا پیار کر دے سن، کتھے مکہ کتھے مدینہ گھر بار سب کچھ چھڈ کے حضور دی بارگاہ چ پہنچے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے